معزز سامعین، ذکر آل محمد بیان فرمائے سنمہ داہی علیہ با ذاکر حافظ ابرار حسین، انہاں دے فوراً بعد ملک پاکستان دی نامور شخصیت آفتاب پاکستان قاری القصائد شہنشاہ مصائب چودھری زوار عطا حسین مہاجر آف سناواں، انہاں دے بعد مداحی علیہ با مصور غم شبیر ذاکر زہد عباس کوٹلا چاکر، ملک پاکستان دی نامور شخصیت ننہ ذاکر علی اوسجا کلو یوسف شاہ سید حسنین رضا بخاری رحیم یار خان باواز بلند صلوات محمد والے ٹھیک ہے صلوات محمد والے محمد دی ذات بلند آواز نال پڑھو۔ بالکل نہایت ہی مختصر ٹائم دے اندر پوری مجلس پوری حاضری تعارف جناب دے سامنے تھی گئے۔ ذاکر حافظ ابرار حسین کربلائی ضلع رحیم یار خان غریب خانے حکم ہا اسلام آباد تو بابا زوار بادشاہ سرکار داوی کو حسین بھائی دا حکم ہا، کیونکہ میں قاری قرآن حافظ قرآن قبلہ محمد عباس قمی صاحب دے ادارہ منہاج الحسین علیہ السلام دے وچ لاہور میں 5 سال دے وچ قرآن پاک حفظ کیتے۔ ایک گل اس تو بعد قرآن پاک دی قرت تلاوت خطبے دی شکل، اس تو بعد ایک یا ڈیڑھ ہوئے زندگی باقی ملاقات باقی۔ میں ضلع چنیوٹ مجلس پڑھی قبلہ سکلین عباس گھلو صاحب پیچھوں تشریف فرمائے ہن، مجلس پڑھتے میں ممبر چھوڑیا، انہاں کیا بیٹا اللہ نے تے کو قرآن جیسی نعمت نال نوازے تے جتھا بھی مجلس پڑھیں کم از کم عزاداریں کو تھوڑی جئی خطبے دی شکل دے وچ قرآن پاک دی تلاوت ضرور سنواں۔ ایک فرمان ان تو بعد خطبے دی شکل سورت رحمان دیاں چند آیات تے اتوں ایک ڈیڑھ وین طلب دعا۔ کائنات دے نبی نے فرمایا کہ میں دنیا دے اتے 2 چیزاں چھوڑی وینداں، ایک قرآن دوسری اطرت اہل بیت۔ جیڑا بندہ انہاں 2 ہستیاں دا دامن پکڑ گی تھا وہ دنیا چی کامیاب تے آخرت چی کامیاب۔ دل چاہندے اللہ دے نبی دے فرمان کو مد نظر رکھتے خطبے دی شکل تھوڑی جئی تلاوت قرآن پاک، اتو تھوڑا جا ذکر مصائب صلوات بلند آواز نال تلاوت کرو، پھر بھی اونچی آواز نال صلوات پڑھو۔ اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان
وشجر اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم انا توینا کل کوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بی بیاد آنکھ بند نہ کر او قرآن سنا کرم بازار ابورے تو جان دہے اوہے سارے ننگے میری ہار طاہر اجرکم من السیدہ مرحبا مولا تری عبادت قبول و منظور فرماوے علی دی تھی میں سمجھو شام دا ٹائم ہے میرا دل لکھے شام علی بی بی دا ڈیڈ وین ماتمے کو سناوا بازار شام چے ایڈو رش فتھے علی دی تھی اتھا ڈٹھے جتھا حسین بھراد سارا میری سین رو رو تیا دیکھنی ہے آنکھ بند نہ کر او قرآن سنا کرم بازار ابھورے تو جان دہے اوہے سار ننگے میری ہار طاہر مستورے میری مخدوم سیر وین کرتے آدھی بیمار ملا اونی ٹور سگدا میرے نال یتیمی پورے بی بی وین کرتے آدھی حسین ویر 5 لاکھ بدما شدے مجمع وچے تیری بھین بہو مرحبا چلو ادھی سترے زندگی دا کوئی پتہ نہیں ادھی سترے دعا پنن دی خاطر بی بی یادے پڑھ قرآن میں غازی دی بھینا بی بی یادے پردہ جل قرآن متا میرا پردہ بچ بنے او ماتمیوں دارو بھیڑا کے قرآن سڑا متا میری چادر بچ بنے بھیرا کوئی جواب دیتے یا کہنا علی فرد عظیم ازدارو ہی سترتے ہیں ایویں کریں جی میں حسین دی زخمی اممہ چاہ دیئے بھیڑا کے قرآن سنا متا میری چادر بچ پوے بھیرا کوئی جواب دیتے یا کہنا کٹیا ہویا رگا چھو آواز آدھیے آنکھ نہیں کھول دی او قرآن سنے دا تیکو میں بازار بچھالے سیادہ دے میری عزتدار بھیڑ جے آنکھ کھولا او میں کو نظر آدھنے تیرے سر دے کھلے اللہ
ہے